السلام علیکم دوستو، کی حال ہے تہاڈا؟ پرائی جہاز تارڑ، تسی ویکھ جے تارڑ ایگری چینل۔ چج اسی آئے ہاں ڈسٹرکٹ شورکوٹ دے وچ، مشیناں اپنی وی گڑ مراج چل رہی نے، تے کافی سجڑ ویر جڑے پوری پاکستان دی مشین والے نے، وہ شورکوٹ وی آئے ہون دے، ہور جگہ تے وی آئے ہون دے۔ اس دکان دا ریویو کرنا مقصد ہے کہ انہاں دا نمبر شو کرتا جاوے دا، جڑا میرا بھرا دور دراز بیٹھا ہے جنہاں نہیں پتا دکان کیڑی جگہ تے، شورکوٹ دے وچ رانا ایگرو، یہ مقامی دکان، انہاں دی پکی دکان ہے۔ انہاں دا نمبر شو کر دیاں دے، کسے میرے بھرا نوں کوئی چیز دی لوڑ پوے تو رابطہ کر کے آؤ، تو تمہیں آن جان کا خرچہ نہیں ہوتا، کیونکہ چیز مل جائے تو پھر پنڈا پورا ہو جاتا، چیز نہ ملے تو مشین والے کو ٹائم بہت گھٹ ہوتا ہے۔ اس واسطے ایرانا ایگرو کا نمبر شو کر دے، آخری جملے کے نال وس در وہ سجنوں اجازت چاہتے ہیں۔ ہاں جی دوستو، ہے مین چوک، مین چوک ہے شورکوٹ کا، اس دے نال ہی جناب والے سامنے آفت سونا لوا دے کول ہے دکان ہے، رانا ایگرو شورکوٹ، ٹھیک ہو گیا۔ اس تو بعد شورکوٹ کیڑی کیڑی دکان ہے اور وہ بھی دو بھراواں سجنا دسیا جائے گا، رابطہ ضرور کرو، ساری مشین بھی شورکوٹ دے وچ ہے، ساڈے نال وی رابطہ کرو۔ ہاں جی دوستو، شورکوٹ دے وچ اتحاد ایگرو کمبائن ہارویسٹر جرمن سپیر پارٹ، تحصیل چوک چنگ روڈ سٹی شورکوٹ، نمبر تہاڈے سامنے نظر آ رہا تمہیں۔ یہ میرا بھرا کسی نے سامان لینا ہوے، یہ دکان ہے۔ دکان کا نمبر شو کر دیا گیا، کسی میرے بھرا نے اس علاقے جڑا مشینہ لے کے آیا، رابطہ ضرور کرے، ان شاء اللہ رابطے رہے ہو۔ ہاں جی دوستو، اتحاد ایگرو گجرالے تو مقامی دکان نہیں، سیزن تو سیزن آتی ہے، اس دکان کا بھی مکمل نمبر دے دینا جڑے میرے بھرا اس علاقے چون شورکوٹ دے وچ، رابطہ کر کے چیز دا پوچھ کے تے آ کے لیو ضرور، اپنے گجرالے دے علاقے دی دکان ہے اتحاد ایگرو، بس دے رہو آخری جملے۔ السلام علیکم دوستو، کی حال ہے تہاڈا؟ بھرا اجاز تارڑ، اسی بیٹھے ہاں شورکوٹ سٹی دے وچ، تے شورکوٹ سٹی دے تہانوں دساں دے کیڑی کیڑی دکان ہے، مقامی کیڑی ہے، عرضی کیڑی ہے۔ اے بھائی ناصر کو بیٹھے ہیں المکہ ایگرو تے، یہ اپنا کہڑا روڈ جی، یہ کینٹ روڈ کے اتنے شورکوٹ چوک کے نال ہی کینٹ روڈ تے نے، انہاں دا نمبر شو کر دیواں دے، تے ہارویسٹر دا مکمل سامان بیلٹ سمیت ہر چیز انہاں دے کول دستیاب ہے، کسے میرے بھرا لینی ہوے وہ رابطہ ضرور کرے۔ اس تو بعد جڑے باہر میرے بھرا سجن ویر ہوندے، انہاں نوں یہ نہیں پتہ لگدا سامان لینا کتھوں ہے تے مرمت کتھوں کرانی ہے، انہاں دے کول مرمت دا سارا کام ہے، ٹوٹلی مرمت کردے نے، تے لواڈا دا بھی سامان ہے جی، لواڈا دا سپیری دا سامان انہاں دے کول، انہاں دا نمبر اتے شو کراں دے، جڑے میرے بھرا کسے نوں شاید ہی لوڑ ہوے پہلے فون کرو، بعد وچ دکان تے آئیو، کیونکہ تانوں پتہ ہے ٹائم بہت شارٹ ہوندا ہے، تے مکمل مشین دا ریویو، دکان دا ریویو کرانے تانوں آخری جملے دے نال، بس دیر وہ سجنو ساڈے نال رابطے رہو۔ ہاں جی دوستو، نمبر شروع شو ہو گیا ناصر محمود دا، دوویں نمبر تہاڈے سامنے نے، انہاں نال رابطہ ضرور کرو، یہ دکان ہے سارے دی، یہ نال خراب دا سامان ہے، یہ سامنے جناب علی کینٹ روڈ ہے، ٹھیک ہے، یہ خراب بھی رکھے، رات نو کسے ٹائم کوئی مسئلہ مسائل بنے تے مکمل کام یہ خراب خراب دا بھی کردے نے جی، ٹھیک ہو گیا جی۔ السلام علیکم دوستو، کی حال ہے تہاڈا؟ بھرا اجاز تارڑ، جناب اسی اج کھڑے ہاں شورکوٹ کینٹ، شورکوٹ سٹی دے وچ، تے آ بھائی اللہ رکھا نے، انہاں دی مشیناں وی اپنی 60-71 ہے، تے اس تو بعد انہاں دی مشیناں وی اپنی، اس تو بعد گل اے وی اگر مستری وی خود نے، تے جڑی مشیناں وی اپنی ہون تے مستری وی خود ہوے، وہ اس کام نوں سمجھدا ہے کہ ہارویسٹر دے متعلقہ کیویں کام کیتا جاندا تے کیویں نہیں کیتا جاندا۔ کئی اکثر میرے بھرا خرادی نے، انہاں نوں پتہ ہی نہیں کہ ہارویسٹر نوں کیڑا طریقے دا ٹول لگا جاوے تے کیڑے راڈ نال ویلڈ کیتا جاوے، تے یہ چیزاں کھلوندیاں نے، کیونکہ انہاں یہ خود مشیناں چلاندے نے، اس واسطے ایک شورکوٹ سٹی دے وچ بیٹھے نے، 24 گھنٹے سپلائی ہے، نمبر انہاں دا شو کر دیتا جاوے دا، دور دراز دے میرے بھرا سجن ویر آئے نے اس شورکوٹ سٹی وچ، کٹائی ہے اس ٹائم فل بٹا فل زور تے وے، ریٹ 4500-4000 چل رہا ہے، تے بھائی دا نمبر شو کراواں دے، تے تسی کوئی میرا بھرا رات برات کو کم کرانا چاہے اس نمبر تے فون کر کے، ویلڈنگ دا خراب دا ہر کام کرو دے بھا جی، اللہ کا 24 گھنٹے سروس ہے اپنی، کوئی میرا بھرا تمہیں فون کرے تھی بالکل، وہ 2 بجے فون کرے دکان کھولو دے، حاضر ہاں جی، ان شاء اللہ، چلو مہربانی بھائی جان، تے شکریہ نا،
ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਦੁਆ ਕਰ ਦਿਓ ਮਿਹਰਬਾਨੀ ਜਨਾਬ। ਇਹ ਨੰਬਰ 77 ਦਾ ਸ਼ੋਅ ਹੋ ਗਿਆ ਉੱਥੇ ਭਾਈ ਜਾਨ ਚੌਧਰੀ ਅੱਲਾ ਰੱਖਾ ਅਤੇ ਗੁਲਾਮ ਮਈਓ ਦੀਨ, ਸਾਰੇ ਨੰਬਰ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਆ ਗਏ ਨੇ, ਇਹਦੀ ਸਕਰੀਨ ਸ਼ਾਟ ਮਾਰ ਲਿਓ, ਨੰਬਰ ਕੋਲ ਰੱਖ ਲਿਓ, ਇਹ ਖਰਾ ਦੇ ਇਹਨਾਂ ਦਾ ਠੀਕ ਹੈ। ਸਿਰਫ ਹਾਰਵੈਸਟਰ ਦਾ ਹੀ ਕੰਮ ਜ਼ਿਆਦਾ ਇੱਥੇ ਕਰ ਰਹੇ ਨੇ, ਹਾਰਵੈਸਟਰ ਦਾ ਹੀ ਕੰਮ ਹੈ, ਰਾਬਤੇ ਜ਼ਰੂਰ ਰਹੋ। ਆਖਰੀ ਜੁਮਲੇ ਦੇ ਨਾਲ ਬਸ ਦੇ ਰਹੋ ਸੱਜਣੋ ਆਜ਼ਾਦ।